رحمت دا گیڑا چڑے وے تا کئی شہدی تھو فرمائنے میرا مدنی کریم نہیں دہدا تیرے رزق دی فراوانی کو مٹھا محمد دہ دے تیری دل دیوانی کو میرے مدنی کریم دے عاشقو جڑا بٹھڑی گھر وچ ویندیے ایک پیالہ کاٹھی دا کھاون پیون والا اوہو بھی چاہیے خشک چڑے خرید کرے دیے جڑا گھر بند رکھے دیے عالم ودی سدے دیے یارو دل کن پچھو جیڑا داوتی چڑیاں دا لنگر کھواوے اوکنے مولوی کیڑا دل بد دیا فرمائنے جائیں کو بی بی ڈکھڑے سناوے ہر مولوی لکھی ڈائری دکھاوے اما وقت ہووے تا مولوی تائیں کنے آوے لیکن کامل فرمائیں دن وے ہر کئی بوہی کو جہاں سمجھی جیرے صاحب عرفان ہو دن جیرے کامل ایمان ہو دن ہمیشہ گلے دے ترپے دکان ہو دن ایک کالمہ کے رونی اممہ وان دے کالی ناوی چھامن تیرے ذمے ہم سائے صدوامن تیرے ذمے تے مغرب نال آمن وال میرے ذمے مسلمانوں بی بی دریاوی چھین دیئے ایک ہم سائے دا کونڈا ون کھڑ کے دیئے آدھیے میرے بچے آج من بدنی دا ملاد منئی کھڑیاں عالم بھی صدوئی کھڑیاں چونوا عالم نگوئی کھڑیاں آج میرے گھر وچ بدنی دا ملاد ہو سے آمان علی ساری جانیا صدقہ حضور دا باد ہو پر مسلمانوں غریب کنے آوے کون خدا دی قسم یہ تھئی کوئی ایم پی اے امینہ دا جلسہ ہوئے ہاں ایک ہم کاٹنا لیکن اما میں ہاں بوتلیں پلا میں ہاں اساکو بریانیاں بھی کھما میں ہاں نارے بھی لا میں ہاں پوچھوں وہ یار کیوں ہے جتنی کوشش ودا کریں گی کیوں تڑپیاں مریں گی اکھے چپ کر سہیں جت پہ تھانے مانے دئی ہے پکر اکوا کوئی اللہ تے کو بچاوے اجان تا تیلو تے کوئی مقدمہ نہیں تھیا پہلے خوشامت ودا کریں گی تے جیرا مٹھا محمد کبارج پکر سے ہوندے رزق ہوندے جلسے وچ آمانڈا بھی تے کو موقع نہیں ملتا پر میرے مدنی کریم دے رنگے ہوئے غریب بی بی جو ہے آج دا تاری باجے امیر دا کتا بیمار تھی ونگے وڈے چھوٹے بھج پمدوں غریب دا 18 سال دا پتر مر پوے جنازے تے نسے وے دے فرمائنے جڑا بی بی یار کانے تے آئیے ایڈو مغرب تھائیے عالم آتے منبر تے پل تھی لئیے جڑا مجمع دے نگاہ گئیے دیکھتا ہے کو اٹھڑی بی بیے جنگے اکھی وچ نور کائنی یا نور نکریاں بی بیانے چھینا جنہیں کو ملاد سنانا شعور کائنی مسلمانوں ایمیں علامن سوکھا ہو گئے بین مجمع دیوان سنامن اوکھا ہو گئے عالمہ کے آدھگیاں اور ہی بی بی کو دا خوش فرمائنے ایک آیت دا ترجمہ سنے دے آیت پڑھ تفسیر دسے دے ولوٹھی دیکھیں دے بٹھڑی بی بی مدنی دا ملاد منید گے اٹھی کھڑ درود و سلام چا پڑھوں فرمائنے اجر بی بی دا راجنی تھیا مجبورہ مٹھی کھڑیا دیریا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ جڑا میں پھیرے بی بی ولیے عالمہ دے چپ کر ونی اممہ ملادی منی گئی درود و سلامی پڑھی گئی میں کو چھٹی دے میں گھر
مٹھا محمد جلدی دیکھ دی برحالی میں کو مدنی تانی نظرے میال میں کو سن دیا مدنی دا فرمانے جتھا محفل میلاد ہو سے جتھا میں محمدی آد ہو سے اوہا جا مدنی دے قدم ڈال آباد ہو سے میرے مدنی دا فرمان حق میرے مدنی کرم کرے سن میرے دھوکے کو ضرور وسے سن جتنی مدنی کو اکھی نال تکے سانا مرنو مردی بس کرے سانا فرمائنے عالم قبل گئے ادھرات تھی گئے مدینے دے منہ کرتے نیر وہے بھی کھڑیے نکھڑے لجپال محمد کو سنے دی کھڑیے کھڑیا کہ یا رسول اللہ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہوتا ہے چراغاں یا رسول اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ فرمائنے جیرے ویلے بی بی فریاد سنائیے مدینے والے دے طرفوں امداد تھائیے فرمائنے جڑا ادھرات تھائیے رب جو قسمت ہوں بی بی دی چمکائیے کونین دے والی کوڑیا کھڑکائیے بی بی سمجھے شاید سونا والی جماعت ہوڑ آئیے جڑا دروازے تے میرے گئیے آدھیے وہ بچے میں تا سمی سنج دے گا پھیری پہ ہم ان تا عالمی بل گئے لنکاری چل گئے ان تا کرنے کھڑو آواز ای اماں مطا سمجھے عام آدمی آیا کھڑا میں خواجہ نظام الدین محبوب الہی آیا سبحان اللہ۔ روتے آجے سیاں میں مسکین کی تھا تو خواجہ نظام الدین کی تھا فرمائنے اماں مکہ سمجھے کلہا نظام الدین نانا میرے اللہ آمان اللہ سید المرسلین فرمائنے اماں مدنی دا فرمان حق جتھا بھی مدنی دی یاد ہو سے حضور دے صدقے مدنی دے قدم نال اوہو میرا آباد ہو مسلمانوں نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت ایمان نہ لکھاں جے اگر او بی روے تے مدنی کرم فرما سکتے جے آج بھی عاشق دل نال حضور دا ذکر سونا سینے تخت حضور دا لا دے دکھ سناوے والی مٹھا محمد کرم فرما سکتے